السلام علیکم، میں تہاڈا ویر ذوالفقار جٹ تے تسی دیکھ رہے ہو گل ویلے دی۔ اج دی گل ویلے دی وچ میں کچھ مخاطب ہونا چاہواں گا اپنے جیسے لوگاں نوں، اپنے جیسے ویراں نوں، اپنیاں جیسیاں ماواں نوں، اپنے جیسے بھراواں نوں۔ میری مراد اوہ کمزور تے اوہ غریب طبقہ ہے جیہڑا اج تک ایہہ سمجھدا رہیا ہے کہ اسی جناب اس ریاست دے، اس ملک دے اسی وارث ہاں۔ اج میرے مخاطب اوہ لوگ ہون گے۔ گل ایہہ کرنا چاہواں گا کہ 26 تے 27 تاریخ دی درمیانی رات نوں جیہڑا ساڈے ملک دے اندر، اسلام آباد شہر دے اندر عام لوگاں دا قتل عام ہویا ہے، اوہ صرف عام لوگاں دا قتل عام نہیں، اوہ پیغام ہے ہر اس ماڑے بندے واسطے، ہر اس غریب آدمی واسطے، ہر اس آدمی واسطے جیہڑا دو وقت دی روٹی کمانا جیہدے واسطے اوکھی ہوئی پئی، کہ تسی ساڈے وچوں نہیں ہو۔ نہ تے تسی ساڈے ورگے دسدے ہو تے نہ ہی تسی ساڈے وچوں۔ تے میں صرف ایہہ کہنا چاہواں گا کہ علامہ محمد اقبال نے اک زمانے دے وچ کہیا سی، "اٹھو میری دنیا کے غریبوں کو جگا دو۔" گل ایہہ وے کہ اگر غریب نہ جاگے، اج وی نہ جاگے، تے فیر کدوں جاگن گے؟ اسی اکثر اک گل کردے ہاں کہ یار، اسی کچھ نہیں کر سکدے۔ اسی ہمیشہ اک گل سوچدے ہاں یا سندے ہاں اپنے سماج دے اندر، خاص طور تے کمزور طبقے کولوں، کہ اسی کی کر سکدے ہاں۔ میں کہنا چاہواں گا، تسی سب کچھ کر سکدے ہو، ہور کچھ نہیں تے تسی نفرت تے کر سکدے ہو، برے نوں برا تے کہہ سکدے ہو۔ چلو ہور کچھ نہیں، میں تہاڈے واسطے ہور سوکھا کر دینا۔ تسی چور نوں چوکیدار کہنا تے چھڈ سکدے ہو، قاتل نوں محافظ کہنا تے چھڈ سکدے ہو، اپنی نفرت دا برملا اظہار تے کر سکدے ہو۔ اج توں ہی اگر تسی اینا کر لو نا، تے تہاڈے ادھے مسئلے حل ہو جان۔ گل ایہہ وے کہ سور جیہڑا ہوندا نا، سور، اوہ کماد وچ اس واسطے نہیں ہوندا کہ اوہنے کماد دی فصل دی راکھی کرنی ہوندی، بلکہ اوہ اپنے فائدے لئی اوہدے وچ ہوندا۔ تسی اج کماد وڈھ دیو، سور نظر نہیں آن گے۔ تے گل ایہہ وے کہ تساں آپ سور نوں کماد دی راکھی تے بٹھایا تے امید تسی ایہہ رکھ کے بیٹھے ہو کہ اوہ تہاڈی فصل دی راکھی کرے گا۔ اور سور دی ایہہ خصلت ہے، جیہڑے ساڈے پنڈاں تھاواں دے لوگ رہن والے نیں، اوہ اس گل نوں اچھی طرح سمجھدے۔ اوہ کھاندا گھٹ ہے، اجاڑدا زیادہ ہے۔ تے تہاڈی ایہہ محبت ہی، تہاڈا ایہہ پیار ہی، تہاڈا ایہہ مان ہی کماد دی فصل ہے، جیہنوں اوہ سور نے، جیہنوں تسی راکھی رکھیا سی، اوہنے وڈھ ٹک چھڈیا۔ نہ صرف وڈھ ٹک چھڈیا، بلکہ اوہنے اجاڑ پجاڑ کے ہر شے سائیڈ تے کر دتی۔ تے میرا صرف ایہی مننا ہے کہ اگر تسی چاہندے ہو، جے چاہندے ہو کہ مزید تہاڈی ریاست دے وچ اس قسم دا کوئی معاملہ نہ ہوئے، تے ایہہ دو چار گلاں دے اتے عمل کرنا شروع کر دیو۔ ایسے لوگاں دا بائیکاٹ کرو، سماجی بائیکاٹ کرو، اپنی محبت نوں صرف نفرت دے وچ بدل کے دیکھو۔ اک ویلا آئے گا، ایہہ لوگ گوڈیاں تے آ جان گے۔ جے تہانوں ہالاں وی یقین نہیں ہوندا، تہانوں لگدا ہے کہ میں غلط گل کر رہیا، بکواس کر رہیا، تے کوئی اک بندہ ایسا دسو کسے وڈی سیٹ دے اتے جیہڑا تہاڈے وچوں ہوئے۔ اور اگر نہیں ہے نا، تے فیر اپنے گل میں جھاتی ضرور مارو۔ دنیا دے جس کونے تے وی ہو، ہسدے رہو، وسدے رہو۔ اپنے اس جٹ ویر نوں دکھی دل دے نال اجازت دیو۔ رب راکھا۔